الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آلہ وعلى آلہ وعلى آلہ وصحابہ وازواجہ واولاد رسولہ وذریاتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم ان الصفا والمروۃ من شعائر اللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ سیدنا محمد وصحابہ سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ سیدنا محمد وصحابہ سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ سیدنا محمد وصحابہ سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ سیدنا محمد وصحابہ سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ یا جد الحسن والحسین یا جد الحسن والحسین یا جد الحسن والحسین وعلا آلکا وصحابکا یا رحمت للعالمین بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ حب نبی مہر علی ہے حب نبی لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ماں بین پیا گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما
اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حق فرید حق فرید یا فرید حمد و ثنا کے بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد حضرات ذی وقار عظیم المرتبت مسلمان ساتھیوں، ماہ ذوالحجہ شریف دی آمد ذکات شریف دا آخری جمعۃ المبارک ہے۔ اللہ تعالیٰ اس عزت و شرف والے دن دی برکت نال پوری دنیا دے مسلمانہ دے حالاں تے اللہ رحم و کرم فرمائے، بالخصوص کشمیر، بوسنیا، چیچینیا، عراق، فلسطین، شام، غزہ، برما دے مسلمانہ دی اللہ تعالیٰ غیب دے خزانے چو مدد فرمائے۔ ملک پاکستان نو ہمیشہ اللہ ترقی نصیب فرمائے۔ پاکستان دیاں سرحداں تے کھڑے ہونے والے فورسز دے جوان اللہ انہاں دی مدد فرمائے، اور اہلیان پاکستان نو دن دگنی رات چگنی اللہ ترقی فرمائے۔ حسب وعدہ اشتہار دے عنوان دے مطابق حج و عمرہ شریف دے حوالہ نال چند ساریاں مروزات میں تساں نیک لوکاں دے ذہن نشین کرنیاں نے۔ بالخصوص اج دی تقریر جڑی ہے او دا رنگ اے وے کہ جڑے بندے حج و عمرہ دی حاضری واسطے تشریف لے گئے نے او اج دی تقریر سن کے انہاں بہاراں وچ مگن ہون گے، اور جڑے بندے حج و عمرہ تے جا نہیں سکے اڈیک وچ نے، انتظار وچ نے کہ ساڈا بھی نامہ آوے، اسی بھی مکہ مکرمہ دی حاضری، حج بیت اللہ دی سعادت، عمرے جیسا عظیم نیکی والا عمل اور مدینہ الرسول دی حاضری واسطے ساڈا بھی نامہ لکھیا جائے تے اسی بھی بلائے جائیے تے اسی بھی در اقدس دی حاضری دے کے آئیے۔ انتہائی آسان ترین لفظاں دے اندر، جملیاں دے اندر اس موضوع نو میں انہاں غریباں دے ذہن نشین کرنا ہے کہ جڑے اج بھی میرے مصطفیٰ دے در دے غریب بن کے بیٹھے ہوئے ہیں۔ اگر دوویں چیزاں مکس کر کے بیان کراں، حج شریف بھی عمرہ شریف بھی، تو پھر میرے ذہن دے مطابق ہو سکتا ہے موضوع دی فنڈ دی تانوں سمجھ نہ آ سکے، لیکن چونکہ جمعۃ المبارک دے موقع تے صرف 1 گھنٹہ ہی واز ہوتا ہے یا چند منٹ اوپر جاندے نے، تو میں دے اندر اج صرف عمرے شریف دے حوالے نال روانگی اور پھر مکہ شریف پہنچنا، عمرے دی ادائیگی کس طرح کیتی جاندی ہے، عمرے دی ادائیگی تو بعد بندہ مومن دی کفیات کی ہوندیاں نے، اور اس کفیات کے اندر پھر مدینے دی تڑپ کنی ہوندی ہے، اور اس تڑپ دے اندر پھر مدینے دی حاضری کنج ہوندی ہے، اور پھر مدینہ الرسول دے اندر چند ایسیاں زیارتاں
جہدے تے صرف میں تواڈی توجہ دلا کے تے عشق رسول دی اس شمع نو مزید اجاگر کرنا ہے جڑی شمع ہر مومن دے دل وچ اس ٹائم لگی ہوئی ہے۔ حضرات، عمرہ شریف اور حج شریف اے رب دے فضل تو بغیر تے حضور دے کرم تو بغیر بلاوا آ سکدا، یہ سب ان کے کرم کی باتیں ہیں، یہ سب ان کے کرم کی باتیں ہیں، جس کو چاہا در پہ بلایا میرے کملی والے۔ یہ سب بلاوے دیاں گلاں نہیں، مال و زر کی بات نہیں کہ کئی بندیاں کو بڑا بڑا مال ہوتا ہے لیکن حاضری نصیب نہیں۔ کیوں نصیب نہیں؟ کیونکہ انہوں دا مال پاک نہیں۔ اس رستے تے مال دا پاک ہونا بہت زیادہ ضروری ہے۔ پہلے نمبر تے مال پاک ہونا انتہائی ضروری ہے، پھر نظر کرم، نظر توجہ، نظر خاص تے فضل خدا بندی تے بلاوے دا آنا بڑا اہم ہے۔ جنوں بلاوا آ جاندا ہے وہ تے پھلیا نہیں سماندا، تے کئی ایسے بھی غریب ہیں جنہ کو لینا مال نہیں لیکن اندر اڈیک لگی ہے کہ سانو بھی حج و عمرہ دی حاضری نصیب ہوئے، اسی بھی جاوی ہے۔ سادہ جا کہ جملہ بولن لگا، او گلیاں تے بازار ویکھیے جتھے اللہ دا رسول ٹردا رہا ہے۔ حضرات، بندہ مومن محنت مشقت مزدوری کرن تو بعد بلاوے اپنا پاسپورٹ جمع کرا کے ویزے دے پیسے جمع کرا کے انتظاری الغرض اطلاع مل دی ہے کہ تہاڈا ویزا بالکل لگ گیا ہے تے تیاری کرو، تساں فلاں دن عمرہ شریف دی حاضری واسطے پاکستان چوں فلاں ایئرپورٹ تو روانہ ہونا ہے۔ جڑا کوئی میرے ورگا سادہ جا بندہ ہے نا، انہوں تے اطلاع سنن تو بعد راتاں نوں نیندر ہی نہیں پیندی، تے جدوں کلے نماز پڑھن آوے تے کفیات ہوندیاں نے، ہائے میں کتھے تے ایڈی وڈی سعادت میرے واسطے کتھے، گناہاں دا پاپی، گناہگار، سیاہکار، بدعمال، خطاکار تے مجرم، واہ میرے مالکا ایڈا فضل اس گناہگار تے کیتا ہی، مدینے والے آ ایڈا کرم کیتا ہی کہ غلام نو اپنے گھر ہی بلا لے آئے۔ حضرات، وقت دن بیتتے گئے، وہ وقت قریب آیا، رشتہ دار آ گئے، بلادری آ گئی، قبیلہ آ گیا، محلے دار آ گئے، یار سجن ساتھی آ گئے، ہار ڈال رہے نے، عمرے تے جا رہے ہو، مبارک ہوئے، بڑی خوشی دی گل ہے، بہت بڑی سعادت ہے۔ کئی بندے فارمیلٹی پوری کر رہے نے تے کئی وچ دیوانے ملاقات کر دیاں نا، جفے مار دیاں، کان وچ پتہ کی آندے نے، چلے ہیں نا تے حضور دے قدمہ چ جائیں گا، نالے سلام آکھیں تے نالے آکھیں سونیا وہ بھی پیا تڑپ دا سی۔ تو انہوں نہیں سمجھ لگی، حضور وہ بھی پیا تڑپ دا سی، حضور وہ بھی پیا روندا سی، انتظار وچ سی کہ میرا بھی بلاوا آوے تے میں بھی سرکار دی بارگاہ چ جاواں۔ کئی بندے ملاقات کرن وچی ایسی پوزیشن وچ ہوندے نے،
وہ کھلوتے بیٹھے اتنے ہوندے نے تے پہنچے مدینے ہوندے نے، انہاں دی کفیت ایسی ہو جاندی ہے، اور انہاں دی وجہ تو روحانی سلسلہ ایک ایسا آباد ہویا ہوندا ہے کہ بندہ وہ مگن ہو کے تے بڑا لطف تے سرور لیندا ہے۔ ہار ڈال دی تے تیاری ہو گئی، رشتہ دار بلادری قبیلے یار سجن ساتھیاں مل لے ہے، گڈی آ گئی ہے، بوبو جی نعتاں شریف پڑھیاں جا رہی ہیں، بہ گئے گڈی چ، لاہور ایئرپورٹ تے پہنچے، لو جی پھر رشتہ دار نال ہیں، پھر الوداع کیتا جا رہا ہے، جفے مارے جا رہے ہیں، اندر چلے گئے، غسل کیتا ہے، غسل کر کے احرام بننا ہے۔ احرام کنے کپڑے نے؟ دو کپڑے، دوویں کیڑے رنگ دے؟ سفید رنگ دا لٹھا۔ بس ایتھے تھوڑی جی توجہ دے آ جائے، جدو بندہ مومن غسل کر کے وہ دو کپڑے پاندے نا، ہائے ہائے، تے دو کپڑے پہن کے تے دو نفل پڑھنے نے، تے بندے دی کفیت بدلی ہوندی ہے، ذہن چ خیال کی ہوندا ہے، ہو میں تے ساری زندگی دنیا ہی دنیا، دنیا ہی دنیا، گناہ ہی گناہ، خطاواں ہی خطاواں، سیاکاریاں، بدعمالیاں، اور دنیا دے جھنجٹ دے اندر میں پھسیا رہا، یہ تے کوئی زندگی نہیں سی، زندگی تے ایسی ایک ویلا ہونا ہے، اج تے عمرے تے چلنا، جدو آخری سفر ہونا ہے اس دنیا تو، اودن بھی اے ہی لباس ہونا ہے، مارو کتھے بھولیا رہا ہے، اصل تے ہے بندے دی کہانی ہے، ایسی بندے دی پہچان، تے میں دنیا چ مگر رہا، اے کوئی لباس ہونا ہے میرے آخری سفر وچ۔ دل دی دنیا بدل گئی، خیال بدل گئے، سوچ بدل گئی، تصور بدل گئے، نظرہ چ نقش کچھ ہور، خیالہ چ نقش ہور، تصور چ گلاں کچھ ہور۔ اللہ اکبر کبیرہ، حضرات توجہ ہوئے، دو نفل پڑے تے بندے نے چکے ہاتھ رب دی بارگاہ چ، مالکا میں تے گناہاں دا پاپیاں، اینے جوگا نہیں کہ تیرے گھر آواں، میں ناپاک ہاں، اتنا ناپاک ہاں کہ جدی انتہا ہی نہیں، پر میں ناپاک کتھے تے تیرا پاک گھر کتھے؟ میرے جیسا گندا بندہ، میرے جیسا ناپاک آدمی تیرے پاک گھر دے وچ آوے، اے سب تیرا فضل ہے، اے تیری عنایات ہے، اے تیرے محبوب دا کرم ہے، توجہ خاص ہے۔ اس گندے جے گناہگار جے نو بھی تو اپنے گھر بھی بلا لیا تے محبوب دے شہر دا پھیرا بھی لوان واسطے آرڈر جاری کرا دیتا ہے۔ بندہ مومن دی کفیات ہی کچھ اور ہوندیاں نے، تے پھر بندہ احرام بننے ہوندا ہے، مالکا جویں اج اپنے ذکر تے یاد دی توفیق عطا کیتی آ، ایس لباس وچ تے جدوں میرا لاشا اٹھنا ہے اس لباس وچ، تے قبرستان پہنچن تک 360 سوال ہونے نے، مالکا جویں اج اس لباس وچ کرم کیتا ہی نا، ایویں اودن بھی لباس ایسے دے وچ کرم کری، سوالاں وچ مینوں جواب دین وچ آسانی ہووے، جے تیری رحمت بھی نال ہووے تے محبوب دا کرم بھی نال ہووے۔ حضرات حاجی صاحب نفل پڑھ کے دعا مانگ کے ایئرپورٹ دی نشستہ جڑیاں لگی انہوں نے آ کے بیٹھ گئے اندر کرسیاں تے،
इंतजार हो रहा है जहाज विच बैठन दा। 1 घंटा 2 घंटे 3 घंटे बाद मरतबा 5-5 6-6 घंटे पाकिस्तान। खैर ऐलान होया चलो भाई जहाज दियां अपनी अपनी सीटां ते चल के बैठो। हाजी खुशी बखुशी अंदर जा रहा है, जहाज की सीट से बैठ के लबां नूं कोई कुरान की तिलावत नाल कोई वज़ाइफ नाल जुम्बश दे के अपने रब दियां तारीफां कर रहा है, सिफतो सना बयान कर रहा है। अल गरज जहाज ने उड़ान भड़ी। जेड़ा पहली मरतबा जांदा नाल दे नूं पुछदा है ये किन्नी कु देर दा सफर है, ये डायरैक्ट मक्के जाना है? नहीं नहीं, असां जाके जद्दे उतरना है ते जद्दियों फिर बस ते बहना ते फिर असां मक्का शरीफ जाना है। अच्छा ते जद्दियों मक्के दा किन्नी देर दा सफर है? ए बस भाईजान जे गड्डी टुर पवे ना ते घंटे सवा घंटे च असां जद्दे पहुंच जाना है। ते जे गड्डी तुहाडी अपनी होवे ते 40 तो 45 मिनट लगने ने तो असां मक्का शरीफ पहुंच जाना है। अच्छा लेकिन गड्डियां वाले भी ड्राइवर भी तो कंपनियां दे लोग भी बड़े उत्थे अजीब किस्म दे ने। बहरहाल हाजी साहब की उड़ान है, जहाज विच बैठे ने, जहाज उड़ रहा है ते हाजी भी उड़ रहा है। हाजी दे मन विच उमरा करन वाले दे मन विच की ख्याल ने? अज दुनिया नहीं, अज घर नहीं, बीवी बच्चे ज़हन च नहीं, अज बस हाजी ओदी याद विच मैं वे जिन्हें पैदा किया है, जिन्हें जिंदगी अता की है ते जिदे वल लौट के जाना है। अल्लाह अकबर। अल गरज हाजी साहब का जहाज उतरिया 4.5-5 घंटे तो बाद जद्दा शरीफ उतर गया। जद्दों फिर अगे बसां वाले पासपोर्ट थोड़े चेक किए, जेड़ी जेड़ी बस थोड़ी लगी उहदे ते बिठा के पासपोर्ट जब्त हो गए। हाजी साहब विच बह गए, बह के एक दूजे नूं पुछदे ने ये हुण किदों टोरेगा, किदों चलेगा। पहली बारी जड़ा चले ना वो बार बार पुछदा है भाईजान टोर भी दिओ। उडीक लगी है, तांग लगी है, अज दीदारे मक्का करना है, हाजरी देनी है, उमरे दी हाजरी है, सादत है। आए अल गरज बस चली, होटल ते पहुंची, समान रखिया। हाजी ने वुजू दोबारा किया, वुजू करके तैयारी कर ली। तैयारी करके कुछ कलियां ही कुछ काफलियां की सूरत विच हरम शरीफ का रस्ता पुछ के ते हरम शरीफ की तरफ हाजी चल रहा है। जेड़े भी दरवाजे च अंदर दाखिल हो गए, हुण अंदर जाना है। अल्लाह अकबर कबीरा। जो ही दरवाजे तो अंदर दाखिल होना है, पहली नजर नाल खाना काबा काबातुल्ला दी जियारत करदियां जेड़ी भी दुआ मंगो हजूर फरमांदे ने तुहाडी ओ दुआ रब्बे लम यज़ल दी बारगाह च कबूल है। पहली नजर, केड़ी नजर? पहली नजर। हाजी साहब अंदर दाखिल हो गए, कायनात लियो अंदर गए। जो पहली नजर खाना काबातुल्ला ते पई, हाजी ने मन की दुआ कर ली, लबां ते जुमले आ गए, दुआ हो गई। हुण कायनात लियो हाजी पूछ रही है ये उमरे दा सिलसिला किवें शुरू करना है? जेड़े नाल साहिबे इलम ने दसते जांदे नहीं। अल्लाहु अकबर कबीरा। लोकां उमरा शरीफ दा पहला रुकन जेड़ा है हजरे अस्वद का बोसा लेना या हजरे अस्वद का इस्तलाम करना। दूरों खलो के बिस्मिल्लाह अल्लाहु अकबर हजरात इस तरह दोवें हाथ उठा के इस तरह इस्तलाम करना ते अपने दोवां हाथां नूं चुम लेना। मेरे नबी ने फरमाया जे चुमन की ताकत रख दे हो हजरे अस्वद नूं जाके चुमो, ते जे चुमन की ताकत नहीं रखते दूरों
کھلو کے استلام کر کے اپنے ہاتھ چوم لو. حجر اسود جان دے تہاڈا نام کی ہے, تہاڈے ماپیاں دا نام کی ہے. میرے نبی نے فرمایا حجر اسود جڑا چومن والیاں دے سارے گناہاں نوں چوس لیندا ہے. سارے دے گناہاں نوں چوس لیندا ہے. کون؟ بولو کون؟ حجر اسود. اے پہلا رکن ہے عمر شریف دا. مینوں بڑی سعادت حاصل ہے اس گل دی کہ پاکستان دے اندر میں اے عمرے دے موضوع تے جدو بیان کیتا نا تو بڑے ساتھی عمرے دا پوچھن چشتی صاحب جانا ہے تو کنج کرنا ہے. میں انہوں نے کہنا جو عمرہ دا ایک موضوع ہے کڑ کے سن لو میری تقریر دا وہ ایڈا کو آسان ترین سمجھ دینے پھر کہ اتھے جا کے پوچھن دی پھر لوڑ بھی نہیں پیندی. تسی بھی پوری توجہ رکھو گے تو انشاءاللہ تعالیٰ تانوں بھی پھر پوچھن دی لوڑ نہیں پے گی. بلکہ اتھے بیٹھے ہاں کئیاں دے اندر ایسی کشش جاگنی ہے کہ کیڑا ویلا ہوئے تھوڑے جے تے پیسے نے لائیے تے چلیے عمرے تے نالے محبوب دا شہر ویکھ آئے. اللہ اکبر کبیرہ کائنات علیو. پہلا رکن استلام کرنا حجر اسود دا بوسہ لینا. جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ آندے نے حجر اسود نو چومن لگیا. حجر اسود خیال کری میں تینوں اس واسطے نہیں چومن لگا کہ تو جنت دا پتھر ہے تے بڑیاں شاناں والا ہے. نہیں میں تینوں تاں چومن لگا اے حجر اسود ہووے جڑا میرے نبی دے لباں نال مس ہویا ہے. حضور دے لباں نال لگا ہے تو حضور دے لباں نال لگا ہے. ساری کائنات تینوں پہ چم دی ہے. میں تینوں تاں چومن لگا کہ تو میرے حضور دے لباں نال لگا ہے. ایک فرض محبت ادا کر رہا ہوں. لفظ بڑے آسان کر کے تو بغیر ترنم تو بولن لگا تو اڑے عشق دا پتہ لگنا ہے کنی کو سمجھ آئی ہے تو انہوں تو اڑی آواز تے پتہ لگے گا. ایک فرض محبت ادا کر رہا ہوں, آقا کی ادا کو ادا کر رہا ہوں. ایک صحابی سی نا او دی داڑھی شریف دا ایک ہی وال سی, ایک ہی وال سی. او لگا ہوئے گلی چ او کنگی کری آئے ہیں, کنگی کری آئے. اگو صحابہ ملے انہاں کیا کی پیا کر رہے تیری تے داڑھی دا ہی کو وال ہے اینوں بھی کنگی جا رہی ہے, اینوں بھی کنگی کری جا رہی ہے. انہیں آکھیا اے نہ ویکھ وال کے اے ویکھ میں نبی دی سنت پیا ادا کرنا. حضور دی سنت ادا کر رہی ہوں. کائنات علیو ذرا توجہ دیا جے حجر اسود نو چومو یا دوروں کھلو کے استلام کر لو اپنے ہاتھ چوم لو. اے ساڈے پاکستان دے وزیر اعظم صاحب اے موجودہ وزیر اعظم اے ہون بھی تے پچھلی واری بھی جدوں گئے نے نا ہن انہاں دی تعلیم دا عالم ویکھو تے انہاں دے عشق دا عالم ویکھو. اوتھے لوکی حجر اسود نو جو دوروں استلام پہ کرن تے ساڈا وزیر اعظم سمجھے ہو رہے سانو سلام پہ کر دینے او منہ ادھر کر کے استلام پہ کر دے سن. وزیر اعظم نے سمجھا ہو رہے سارے مینوں سلام کرن دے تے وزیر اعظم صاحب بجائے منہ ادھر کرن دے او ہاتھ چوکے تو انہاں نو سلام دا جواب دے رہے نے. او تیری اوتھے کی حیثیت ہے, تیری کی اوقات ہے. او پھر مگروں شرتے نے آکھیا اے انہاں دے سلام نو نہ ویکھ او تے حجر اسود نو پہ سلام کر دے نے تو بھی ادھر ہی سلام ہیں. لبیک یا رسول اللہ لبیک لا
لبیک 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 نعرہ رسالت صلی اللہ علیہ وآلہ وسلم. یہ تمہوں اس واسطے دسیا ہے کہ تسی بھی جدو اتھے گلے جاؤ کوئی بندہ اینج ہاتھ چکے تو تسی یہ نہ سمجھا جے یہ سانوں کو سلام کر رہے ہیں. نہیں، وہ تے حجر اسود وال اپنا رکن ادا کر رہے ہیں. اللہ اکبر کبیرہ. اینج ہاتھ چکنے نے دو میں ایک نہیں ہے. چکو حضرہ اینج ہاتھ چکنے نے اینج بالکل سیدھے کرنے نے تے حجر اسود شریف وال کرنے نے. اتھو گزرنا ہے پہلا رکن اینج کرنا ہے اینج ہاتھ چوم لینے نے تے سمجھو تہاڈا اے رکن ہو گیا. تے جے کول جان دی طاقت رکھ دے ہو ہائے تے پھر تسی جا کے چوم کے آؤ. لیکن یہ گل ذہن رکھیا جے دوروں کھلو کے اینج کر دیو یا کولو جا کے اینج چوم لو، اے دے وچ کوئی فرق نہیں. حضور فرماندے نے دوروں کھلو کے اینج کرو تاں بھی تہاڈا ہو گیا ہے، نیڑے جا کے کرو تاں بھی تہاڈا ہو گیا ہے. او دور والے دے گناہ بھی چوس لیندا ہے، جڑا نال آ کے لگے او دے بھی گناہ چوس لیندا ہے. آ جڑے بندے حضور دیاں شاناں نو نہیں مندے انہاں نو پوچھو حجر اسود دیاں اکھاں نے، کان نے، دل نے، دماغ ہے. او جاندا ہے ایدا نام حافظ لیاس ہے، آجی بشیر ہے، آجی بوٹا ہے، ایدہ نا جناب ثناء اللہ ہے، ایدہ نا عبدالحمید چشتی ہے، اے فلاں صاحب نے، اے فلائیں فلاں بن فلائیں. او جدیاں اکھاں ہی نہیں. اے گوڑے تھلے کرو تو پھر تو انہوی سبحان اللہ دی عادت پوے. جدیاں اکھاں ہی نہیں، دل نہیں، دماغ نہیں، حرکت نہیں، او پہچان دے پیا. تے جنہوں اللہ نے منصب نبوت عطا فرما کے امت دا والی بنایا ہے او اپنے غلاماں نو نہیں پہچان دا. بندے 50 سال بھی بعد آکھنا سا بابے رضوی دا نظریہ ختم کر دیتا ہے. اے نہیں ہونا. ایڈے ایڈے بچے بھی بابا خادم حسین رضوی دے نظریے نو اج نعریاں دی صورت وچ لگوا کے دس دینے پہ مرتے سکنے ہیں پر دلاں چو عشق مصطفیٰ ختم نہیں ہو سکتے. اے 7 چکر ان پورے کرنے. اللہ اکبر کبیرہ. کتھے صفات مروہ. سارے بولو صفات ان صفا والمروہ من شاعر اللہ. اللہ آندہ ہے صفا پہاڑ بھی میری نشانی ہے، اللہ آندہ ہے مروہ پہاڑ بھی میری نشانی ہے. رب انہوں اپنی نشانیاں کہہ رہی ہے. اوے لوگوں اللہ انہوں پہاڑوں اپنی نشانیاں کہہ رہی ہے. صفا پہاڑ بھی میری نشانی، مروہ پہاڑ بھی میری نشانی. لاؤ چکر. ہن داستان حاجرہ بیان تے کرنا بڑا طویل موضوع ہے لیکن صرف توجہ عمرہ شریف کی گل کر رہے ہیں. صفا پہاڑ تو تساں آغاز کرنا ہے تے مروہ پہاڑی تے جانا ہے. ہن 7 چکر آن جان دوویں شامل کرنے نے. اے تواڈے جدوں پورے ہو جانے نے تے مروہ پہاڑی تو چکر لا کے تساں نیچے نہیں اترنا. سیر دے چھتائی حصے نو کٹنے والا نو کٹ لا لو مختلف جگہ تو. افضل ترین عمل ہے سیر منڈوانا پورا ٹینڈ کرانی. افضل ترین عمل. تو جے تساں ٹینڈ نہیں کرانی کم از کم چھتائی حصہ والا دا کٹو.
ਇਹ ਕੱਟ ਕੇ ਤੇ ਫਿਰ ਤੁਸੀਂ ਬਾਹਰ ਆਓ। ਤੇ ਜੇ ਤੁਸੀਂ ਚੌਥਾਈ ਹਿੱਸਾ ਵਾਲਾਂ ਦਾ ਨਹੀਂ ਕੱਟਿਆ ਤੇ ਤੁਸੀਂ ਇਸ ਤੋਂ ਬਗੈਰ ਆ ਗਏ ਹੋ ਕਿ ਬਾਹਰ ਚੱਲ ਕੇ ਹਜਾਮਤ ਕਰਾਨੇ ਆ ਤੇ ਉੱਥੇ ਨਾਈ ਨੂੰ ਮਿਲਨੇ ਆ ਤੇ ਟਿੰਡ ਕਰਾ ਲੈਨੇ ਆ, ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਬੱਕਰੀ ਦਾ ਦਮ ਪੈ ਜਾਣਾ ਹੈ। ਜੇ ਉਹ ਦਮ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਦੇਣਾ ਤੇ ਤੁਹਾਡਾ ਉਮਰਾ ਨਹੀਂ, ਤੇ ਜੇ ਤੁਸੀਂ ਦਮ ਦੇਣ ਤੋਂ ਬਗੈਰ ਵਾਪਸ ਆ ਗਏ ਹੋ ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਉਮਰਾ ਵਾਜਬ ਹੋ ਗਿਆ। ਪਾਕਿਸਤਾਨ ਆ ਗਏ ਹੋ, ਚਲੋ ਫਿਰ। सूफी साहब का कहना है वे कि बाज मरतबा उथे कैंची इस्तेमाल नहीं करन देंदे। उस तरह तो बड़ी दूर की गल। सूफी साहब का सवाल बिल्कुल अपनी जगह ते बजा है। मैं जिन्नी दफा गया वो इथों थोड़ा जा मना करन, असी उधर हो जाने, उधरों मना करन ते उधर हो जाओ। ये सिर दे कुछ वाल तुसां कट के ही आने ने, जो मर्जी हो जाए, इस तो बगैर थले उतरना। हाँ, उन्हें एक काम किया जिदों तो मना करते हैं। उन्होंने उत्थे बास्कट रखियां ने वड्डियां वड्डियां, वो आंदे ने इस बास्कट दे कोल खलो के अपने बाल कटो। तो साडे बंदे की करते हैं, जिथे खलोते उथे ही कट छड़े। हुण उन्हें बास्कटां रख दित्तियां ने। अल्लाह तुहानूं फेर लै जाए तो मैनू भी लै जाए तो सानू सारियां नूं ही लै जाए। उन्होंने बास्कटां रख दित्तियां ने, 5-7 बास्कटां उत्ते पईयां ने। वो आंदे ने ये जेड़े वाल कटो थले ना डिगन, सफाई का मामला है, सुथराई का मामला है। ये जिहड़ी बास्कटे दे कोल खलो के कटो ते फड़ के कटो ते तुहाडे वाल किथे जाण, बास्कट दे विच, ताकि सफाई तो असी इस हाल नूं ते जगह नूं बचा सकीए। उथों वाल कट्टन तो बगैर तुसां वापस बाहर नहीं आउणा। ये मसला है, बड़ा जरूरी है। तुसी बास्कट जिहड़ी उत्थे रखी उन्होंने ओहदे कोल खलो के सारा सिर भी अपना मुंडना चाहो तो मुंडवा सकते हो, लेकिन खलोवो बास्कट दे कोल, यह उन्होंने शर्त रखी है। लेकिन उस मरवा पहाड़ी तो उतरन तो पहला तुसां अपने सिर दे चौथाई हिस्से दे वाल कटने ने ते तुहाडा उमरा मुकम्मल है। ते जे नहीं कटे तो फिर उमरा मुकम्मल है। अच्छा, हुण हाजी उत्थे थोड़े थोड़े वाल कट के ना बाहर आ गए, बाहर आके उन्हें सिर मंडवा लिया, ये भी ठीक है। उत्थे जरूर कटने ने, बाहर आके पूरा सिर मंडवा लो। अफजल सुन्नत तुसां अदा कीती है। अच्छा, बड़ी काबिल गौर। हुण हाजी साहब ने जो आए ना बाहर, सिर मंडवाया, मंडवू के हाजी ने खादा टुक्कर, भुख बड़ी लगी सी है, टुक्कर खादा, चुके तवाफे काबा रश, धक्के धक्कम पहल, हजरे असवद नूं बोसे धक्कम पहल, मुकाबे इब्राहिम ते नफल पढ़न वास्ते जगह नहीं लभी, खलो के इंतजार। फिर मुकामे इब्राहिम ते तुसां नफल पढ़ ले। नफल पढ़न तो बाद तुसीं अगां गए उत्थे सफा मरवा ते 3.5 किलोमीटर का सफर, कदी सफा ते कदी मरवा, कदी मरवा कदी सफा। हुण ते उत्ते हरियां लाइटां लग गईयां ने कि इन्नी कोई जगह ते सिर्फ दौड़ लवो। जरा थोड़ा जिहा जाओ हाँ उस दौर विच जदों माई हाजरा ने उत्थे दौड़ लाई होनी है। ना तो थले संगे मरमर लगा सी ते ना उत्ते लाइटां लगियां सन कि इन्नी कोई जगह ते दौड़ना ते बाकी छड्डदे नहीं। हाय, उदों ते पत्थर ही पत्थर सन ते नोकां टोकां निकलियां सन ते पैरां च चुभदियां सन। पर सदके जावां माई हाजरा रुकी नहीं, पुत्तर दी मुहब्बत विच दौड़दी जा रही है। हज़रात तवज्जो होवे। हाजी साहब ने सिर मंडवा लिया, टुक्कर खा लिया। टुक्कर खा के हाजी जी आए ना हुण होटल विच कीता गुसल, गुसल करके कपड़े ले पा। हुण हाजी नूं थकावट भी बड़ी है पर लेटिया नहीं, फौरी थले काउंटर ते आ गया ते आके वो काउंटर दे खलोते बंदियां नूं पुछदा है, उमरा मैं कर लिया ते मैं हुण जाना है मदीने शरीफ। किथे जाना है? मदीने। जिहड़ा पहली बारी गया ना उसदी गल करन लगा।
مدینے شریف انہوں سمجھ نہیں آتی ہے کی پیا کہ مدینے کا نام کا پتا لگتا پیا. وہ آدھے نے جا اپنے کوئی معلم نو لیا, کوئی عربی جاننے والے لیا, ساڈے نال وہ گل کرے. وہ خیر لب لب کے لیا ایک آیا, وہ آدھا میں مدینے شریف جانا ہے. وہ آدھا تیرا کتنے وے پرفارما جڑا تو پاکستانوں لے کے آیا ہے جہدے تے تیری ہوٹلوں کی ڈیٹیل لکھی ہے, لیا ورکا کتنے ہی لیا کٹ کے. آنا گیا او حجی, گھٹ ہی بندے نے لفظ صحیح ہوتے حاجی بولتے ہیں, حجی ازے تو 8 دن رہنا ہے مکے, ایتھے ہوٹلاں چ تیرا قیام 8 دن دا, تے عمرے کر زیارتاں کر, جا جا کے انہاں غاراں نو ویکھ کے آ جتے سونا جاندا رہا ہے. تے ازے تو 8 دن مکے رہنا ہے, 8 دناں تو بعد فلانے دن فلانے ٹائم تے تو ایتھوں مدینہ شریف جانا ہے. اور جدوں آندے نا 8 دن بعد جڑا پہلی باری عاشق گیا ہوندا ہے نا, وہ تو ایک دفعہ رہ جاندہ ہوئے مار ہوئے ازے 8 دن ہور نے انتظاری دے, ازے 8 دن ہور نے. آجی نال ہی غم زدہ پریشان. خیر آجی جا کے ستا آرام کیتا, پھر نمازاں بھی پڑھدا رہا, عمرے بھی کردا رہا, مکہ شریف چ زیارتاں بھی کردا رہا, گن گن کے دن کڈے تے راتاں کڈیاں. جدو آئی نا 8ویں رات کہ منو اج آواز پینی ہے تے صبح جانا ہے مدینہ شریف, آجی نو نیندر ہی نہیں پئی. کدلے میں سو جاواں او بوہا کھڑکان تے میں ستا ہی رہ جاں, تے گڈی مدینے ٹر جائے تے میں ایتھے ہی رہ جاں. عمرہ تے کر لے ہے, ہن تے جانا میں سرکار دے شہر, نظارے لینے نے گنبد خضرا دے, مسجد نبوی دے مینارے مسجد نبوی دے ویکھنے نے, تے ریاض الجنہ دی زیارت کرنی ہے, جنت البقیع دی سیر کرنی ہے. اندر اڈیک لگی ہے. رات آجی نے انتظار کر کے کڈی, صبح نال ہی نماز پڑھن گیا. پوچھیا مدینہ, انہوں نے کہا جا کے نماز پڑھ. اور نماز پڑھ کے آیا, پھر پوچھیا او جناب جانا ہے مدینہ شریف؟ انہوں نے کہا بے صبر کر ازے انتظار کر. اچھا انتظار کیتا. پھر حاجی پہلے ہی سامان ازے انہوں نے آکھیا نہیں, پہلے ہی سامان بن کے لے آیا, کدھر ٹوری نہ جان, مینوں چھڈ ہی نہ جان. جڑا پہلی باری جائے نا اودی یہی کفیت ہوندی ہے. اچھا سامان بن کے رکھ لیا. او 10 بجے انہوں نے کہا تیاری کرو بھائی. تیاری کردیاں کراندیاں بس آئی 11 بجے 12 بجے. پھر سامان رکھیا. حاجی صاحب نو آ کے چلو جی تسی بھی بہ جاؤ. حاجی ری وچ بہ گئے. او پھر کدی اس ہوٹل تے سواریاں چک, اوتھوں چک اوتھوں چک. خیر گڈی کو 1:30-2 بجے ٹوری پئی. ایک دوجے نو پوچھدے نے کنا ٹائم لگنا ہے؟ وہ جڑے پہلا گئے نا انہوں نے صبر کرے, بڑا اوکھا سفر ہی ہے, بڑا ٹائم لاندے نہیں. اے جے تے گڈی ٹھیک ہوئے تے ڈرائیور ہوئے ٹھیک تے 4 گھنٹے پہنچا چھڑ دیں, تے جے دی نیت ہوئے خراب اے 5 تو 6 گھنٹے بھی لا چھڑ دے رہے. وہ گڈی ٹور پئی. خیر 2-2.5-3 گھنٹے سفر کر کے سٹے کیتا. وہ کہنے میں جنوں بھوک لگی ہے تو روٹی بھی کھا لو تے ذرا سٹے کر لو, چاہ شاہ پی لو. عاشق پتہ کی آندا ہے, نہ بھوکے تو میں کی دساں تے حاجی دی کفیت کی ہوندی ہے. نہ بھوکے نہ پانی دی پیاس ہے, بس چلو مدینہ شریف ہیں. نظرہ چ مدینہ, خیالہ چ مدینہ, تصورہ چ مدینہ, سوچا چ مدینہ. میں کر کے مدینہ وال منہ تے آقا تینوں یاد کرا. میں کر کے مدینہ وال منہ. جڑے آسانی نال پڑھ سکتے ہو نا دعوت انہاں لئیے جڑے بندے عشق وچ, محبت وچ, کیف وچ, سرور وچ, لطف وچ نظارے لین واسطے پڑھنا چاہندے نے او پڑھو. میں کر کے مدینے والے منہ تے آقا تینوں یاد کرا. میں کر کے مدینے والے منہ, میں کر کے مدینے والے منہ تے آقا تینوں یاد کرا. میں کر کے مدینے والے منہ آقا تینوں یاد کرا. مینوں دسنا ہے گھر پاسے تو تے آقا تینوں یاد کرا. میں کر کے مدینے والے منہ
حاجی صاحب پھر ادھا گھنٹہ سٹے کر کے گڈی چ سوار ہو گئے. اللہ اکبر کبیرہ. گڈی ٹر پئی. ایک دوجے نوں پوچھدے نے ہن کتنا ٹائم لگے گا؟ بس اے کو 2.5 گھنٹے اور لگنے نے. اچھا جدوں کو 2 گھنٹے لنگ گئے نا اور وہ گڈی چ سپیکر لگا ہے. کلینڈر نے پھڑ گیا کہ لو بھائی تیاری کر لو اسی مدینہ المنورہ دی وادی وچ داخل ہون لگے ہاں. حاجی دے لباں تے درود و سلام جاری. درود و سلام دے نغمات نے. حاجی پردے پچھاں پس دے کردا ہے شیشیاں نال منہ جوڑ لیندا ہے. جوڑ کے حاجی ویندا پیا مینوں گنبد خضرا نظر آ جائے. مسجد نبوی شریف دے مینار نظر آ جان. او گجرا والے دی زمین دے بسن والیو جامع مسجد دربار حبیب دے اندر بہ کے گنبد خضرا دا ذرا تصور لے کے اس حاضری وچ ذرا مگن ہوو تے صحیح. لطف آئے گا سرور آئے گا. حاجی درود و سلام بھی پڑھ رہی ہے تے اندر خیال کیے میں حضور دی بارگاہ چ جا رہا جاواں گا سلام عرض کراں گا عرض گزار ہوماں اے لجپالا مدینے دیا تاجدارا میں انہیں جوگا نہیں. اے سب تواڈا کرم ہے. تواڈے کرم نال میں تھے پہنچیاں. حضور میں دے گناہگار سیاہکار بدعمال خطاکار مجرم ہاں. اے لجپالی تواڈی ہے میں تواڈے قدماں وچ آ گیا. حاجی نالے رو رہی ہے نالے شیشے نال منہ لا کے انج ویندا پیا. حضرات پہاڑ ہی پہاڑ نے. دائیں پہاڑ بائیں پہاڑ. مکہ شریف تو جاندیا مدینہ شریف. سب تو پہلا گڈی دے اندر بائیں جانب تو مسجد نبوی شریف دے مینار نظر آندے نے. حاجی مینار ویندیاں ہی حاجی دی طبیعت مچل جاندی ہے. انسواں دی سپیڈ زیادہ ہو جاندی ہے. حاجی دی کفیت اگے نالوں بھی زیادہ عشق وچ مچل جاندی ہے. حضرات بڑے کمال دی عکاسی کر کے آکھیے جب مسجد نبوی کے میناری نظر آئے. جب مسجد نبوی کے میناری صرف دعوت انہاں نوں جڑے اس عقیدت وچ محبت وفا وچ مچلنا چاہندے نے او ذرا اونچا بول کے زور لا کے گوڈے تھلے کر لو تے محبت نال بول کے آکھو جب مسجد نبوی میں جب مسجد نبوی کے میناری نظر آئے. جب مسجد نبوی کے میناری اور اونچا پڑھو جب مسجد میناری نظر جب مسجد نبوی کے میناری نظر آئے. اللہ کی رحمت کے آثار نظر آئے. آثار نظر آئے. آثار نظر آئے. پڑھو جب مسجد نبوی کے میناری نظر آئے. اللہ کی رحمت کے آثار نظر آئے. اللہ کی
जिधर ही देखा सरकार नजर आए। हाँ पढ़ो सरकार नजर आए, सरकार नजर आए, सरकार नजर आए, बस सरकार नजर आए, सरकार नजर आए, सरकार नजर आए, सरकार नजर आए, सरकार नजर आए। अल्लाह की रहमत के आसार। ए सोनिया जे मक्के गए लजपाला तेरियां यादां ओ मकान जिते महबूब दी विलादत हुई है। अज उथे लाइब्रेरी ते याद किदी आई सरकार दे। हजूर जे तवाफे काबा करिए तुहाडी याद, हजरे अस्वद नु चुमीए तुहाडी याद, मुकाम इब्राहीम दे नफल पढ़िए तुहाडी याद, सफा ते मरवा ते जाइए तुहाडी याद। लजपाला मिना मुज़दलिफा अरफात विच तुहाडियां यादां। ए लजपाला गारां च गए तुहाडियां यादां, मदीने आए लजपाला तुहाडियां यादां, मस्जिद नबी ते दरो दीवार तुहाडियां यादां दे नाल भरे होए ने। मक्के की फिजा में तैबा की हवा में हमने तो जिधर ही देखा इंज सरकार नजर आए। हमने तो जिधर ही देखा सरकार, सरकार नजर आए, सरकार नजर आए। ओ पढ़ लो अज रात ना अख लग जाए किसे नो दीदारे रसूल हो जाए। आखो हमने तो जिधर ही देखा सरकार नजर आए। हमने तो जिधर ही देखा सरकार नजर आए। हमने तो जिधर ही देखा सरकार। अल्लाह ताला मेरी तुहाडी हाज़री कबूल करे। एक गल सिर्फ, टाइम तो मैंने पता हो गया, तंग तो नहीं पवोगे। सुनो, मदीना शरीफ दियां सारियां ज़ियारतां सरकार दी बारगाह च हाज़री। कई बंदे बड़ी तेजी ना फुर्ती ना, कई आंदे ने कल्लियां ना जाई, रल के चलने। वो काफले की सूरत में टुरे, उन्हें आखा मेरियां ते अखां ने बंद, तो जो आवे ना सरकार का गुंबद खदरा टूरी जा रहा सिंह, लेकिन आंदा जो सरकार का है ना रोज़ा मुबारक बोली ना, बस कोनी ला दें कि गुंबद खदरा नजर आने लगे। कोनी ला दें। इधर तवज्जो दे आ जाए। संभल कर कदम रखना हाजियो मदीने में, संभल कर कदम रखना हाजियो मदीने में, कहीं ऐसा न हो सारा सफर बेकार हो जाए, कहीं ऐसा
نہ ہو سارا سفر بیکار ہو جائے. حاجی ٹر رہا ہے نال نال چڑھتے نے پہ اکھاں بند نے کئیاں دیاں کھلیاں کئیاں دیاں بند. انہیں لائی کونی عاشق دیوانے نے انج نظر ہو رہی کھولیاں زمین والوں انج ویکھنا شروع کیا. آہستہ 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 انج نظر چکیاں انج جدو پیاں نا گنبد خضرا تے حاجی دے آنسو جاری ہو گئے تے روئی جا رہی ہے تے ہاتھ بن گئے ہوتے ہی گنبد خضرا دے گئے. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. سلام عرض کر کے کہہ رہی اللہ جپالا جی میں تھے کرم نوازی کی تھی دے کول بلایا ہے حضور منو سلام تے حاضری دا موقع تا فرمایا دے. سونیا جدو میری موت دا ویلا آوے ادو بھی میرے تے کرم نوازی کریا جے اپنے دیدار تو فیض یاب فرما دیا جے. اے سبزی گنبد والے منظور دعا کر. اے سبزی گنبد والے منظور اے مدینے دے تاجدار اے محبوبہ تیرا کرم ہویا تے میں پہنچ پایا تواڈا بلاوا تے مایا جویں اج کرم کیتا جے جدوں میری موت دا ویلا آوے نزاع دا عالم ہوے سونیا اودوں وی مہربانی کر گئی اپنا دیدار کرایا جے تاکہ میں موت دی سختی کولوں بچ جاواں تواڈے دیدار وچ مگر رواں. اے سبزی گنبد والے منظور دعا کرنا جب وقت نزاع آئے دیدار عطا کرنا دیدار عطا کرنا. اے سبزی گنبد والے ایک دفعہ تسی انج اپنے ہاتھ پھیلا کے دعا کرو تے صحیح عرض سناؤ تے صحیح یقینے اس ہوا وچ میری تواڈی آواز گنبد خضرا تے کدلے سلام عرض کرے حاضری لگ جائے. آکھو اے سبزی گنبد والے منظور دعا کرنا ہے جب وقت نزاع آئے دیدار عطا کرنا جب وقت نزاع آئے. اے سبزی گنبد والے منظور. اے میں حاضری بارگاہ رسول مقبول پڑھا اے بڑا طویل موضوع ہے نالے بارگاہ مصطفیٰ بہت اچھی بارگاہ ہے. ایتھے تے بڑے بڑے دیوانے تے مستانے بس سر خام نے اتھے نظرہ نیچیاں نے گردنہ جھکیاں نے بارگاہ محبوب کسے دی جرت نہیں کہ اچھی بھی بول سکے. اللہ تعالیٰ میں تو انو اس جگہ دی بار بار حاضری نصیب فرمائے. اللہ تعالیٰ میں تو انو حج بیت اللہ اور عمرے دی سعادت بار بار نصیب فرمائے.